باوے لات منات یا عزا ہوئن فرعون یا کوئی نمرود باوے لات منات یا عزا ہوئن فرعون یا کوئی نمرود یا اپنی ظاہری شان سے غرہ مغرور کوئی مردود اساں ہر بت کو ٹھکرایا ہے ساری پڑھ تاریخ موجود ہے خلیل توحید فرق نام ان یہ زندگی کا مقصود ہے ایک دل بر ایک در تداروں ایک در ایک دروازہ ایک دل بر ایک در تداروں ایک در ایک دروازہ اسے ایک نو اسلو ایک کر من نہیں دے ایک دا آوازہ ایک دا ہے تے ایک دا راہیں نہیں ایک بھولنا ایک لازا خلیل اسادہ ایک راوے با ایک نہ پڑھے جنازہ اس بعد رسالت دے بھئی فنکار دیاں گلکاریاں دا شاہکار جناب دی ذات بابرکات فنکار دیاں گلکاریاں دا شاہکار جناب دی ذات بابرکات جگہ تو مہمان اسمان تے ہوئے کئی سال نہیں ڈھلدی رات بابرکات اور تیرا نور ظہور کیتے بے خلقی خلقی کل کائنات بابرکات براق خلیل افاق توترن پہ عرشی پڑھن صلاة بابرکات اور ایک شرانہ انداز بھئی تیری یاد کی باتیں سر سر دل پر بھیرا سر تیری یاد کی باتیں سر سر دل بر بیا کھم شم کل اڑکا کھڑے ہیں تیرے جذب جنون دسج تبریزی چند تارے نور بتا کھڑے ہیں تیرا آخری آمنا آمنے رک گئے تے آمنا ہاں بس آ کھڑے ہیں تکبیر خلیل تنہائیاں دی سوا لخت نیمیاں پا کھڑے ہیں اور اس بعد حالات دل دولتا نال نہیں دل مل دے دل دل دے نال وٹی پوندے دل دولتا نال نہیں دل مل دے دل دل دے نال وٹی پوندے اور دل کدی کدی کہہ سنگ دل دے ترتے ہوگی سائے مخلص جھڑکی پوندے اور دل ساندھی بارش پتھراں دی دل پپلیاں تھوئی زخمی پوندے دل چھیڑ خلیل نہ دل دے شہنو کدی مر پوندے کدی جی پوندے وقت وس پو تھوڑا ہنس کے وس پو میرے دلدار گستان تسے وقت وس پو تھوڑا ہنس کے وس پو میرے دلدار گستان تسے کئی بھال کرم دی نظر نمی میرا عشق تسے وجدان تسے اور بھائی نے صاحب نہیں تسیاں آنکھیاں بے وسیاں روح تسی تے ایمان تسے خلیل بھامے لب کر جس دن میرے اندر کا انسان تسے اور تساں ہسو دل دے زخم ہسے کہ تو کن سکرات کھڑم تھئیے تو ہسیوں دل دے زخم ہسے کہ تو کن سکرات کھڑم تھئیے اور کل دیگر دید دہر کے ہم بے کرڑی رات کھڑم تھئیے تیرے کرما والے ہوٹا چوں لب کھولم بات کھڑم تھئیے خلیل بھامے بدھ ثابت رہے سجی اندروں ذات کھڑم تھئیے اور بھائی ابھی صاحب کی نظر ہے بھائی جھکیاں جھکیاں نیوی آنکھیاں ترچیاں تے مت بھریاں دیکھ کے ٹھریاں جھکیاں جھکیاں نیوی آنکھیاں ترچیاں تے مت بھریاں دیکھ کے ٹھریاں جنگ جوتے جنگ آور جانی جن تے جیول تھریاں مول نہریاں تے اٹھدیاں باندھیاں دل چ لاندیاں نوکر باندھیاں ہن غلمان تے پریاں چوڑ تے کھریاں خلیل خیالیاں کجلیاں کالیاں جیول بھالیاں کرما والیاں تریاں موتاریاں تیری اکھ پا کے اکھ سونا کئی دانا ہو دیوانے گئے کئی بادا خار ہزار ڈٹھن بھول میں کھانے گئے او ساکی کیوں پین پلاون دی رت لنگ گئی یار زمانے گئے خلیل ڈٹھی تیاک پر کے چودھاروں چھلک پیمانے گئے تیرے سرفیاں نال پلندہ بتیوں تیری چشم دی میں ناپتنی راسیں
کیڑے سرفیاں نال پلیندا وتے ہوں او تیری چشم دی میں نات تے نہیں نہ مانگوی نے نہ مل لگ دے نا کھٹ ونجن دے خوف جناب تے نہیں از حد ممنون جیسا کیا نال ایویں جڑ دے جائز حساب تے نہیں خلیل نوی نت روز تلاوت تیرا چہرہ عام کتاب تے نہیں. ہوں میں ایک دو بار شاعر واسطے پڑھدا آخری انشاءاللہ. بھئی زمان مکان دا پابند پرچی پرواز دے تار کے جانے زمان مکان دا پابند پنچھی پرواز دے تار کے جانے جڑا خود محتاج خمسہ دا اور عمود اسرار کے جانے اٹھے بام تے خام خیالی کیتی گلزار یا نار کے جانے پریت خلیل دل دی ملکہ عقل پیار کے جانے. عجب ازاری عجب عشق جے عجب جے موقع عجب کا چھڑی دے سوانا جے زوری تے زبری دباوے اے دبدار نہیں پھٹ دے غضب کر چھڑی دے یاران دی یاری کو اے یار ملا کو یاری دے جھاسے مدد کر چھڑی دے خلیل خبر نہیں خدائی دے اندر تقیلے کے داخل اکائی کو ضرب عرب کر چھڑی دے. محبت سے رشتہ میں جو کچھ بھی ہوگے رواہ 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 محبت کی دین ہے محبت دھرم میں محبت خدا ہے خدا ہے خدا ہے ملا ہے تیرے درود و صلاتاں اے سوموں سے آموں اے حج تے زکاتاں اے بازاری گلاں تے بازاری باتاں ریاضی عبادت ہزاراں رکاتاں نویں روز فرقے تے نویاں جماعتاں اے ملت میں نتیاں ادب تے سوغاتاں عاشق کا رتبہ سوا ہے سوا ہے سوا ہے سوا ہے. محبت دے وچ ہمیں جو کچھ بھی ہوے روا سارے علم دے تے تحریر ساری اے واز تواڈے تے تقریر ساری اے منطق فلسفہ تے تطہیر ساری اے انذار کلی تے تنذیر ساری مقدر تے جھگڑے تے تقدیر ساری اے سارے سلاسل تے زنجیر ساری خدا تائیں پہنچن دی تدبیر ساری فقط ایک محبت دی تفسیر ساری. محبت دے صدقے جہان بقا ہے بقا ہے بقا ہے. محبت دے وچ ہمیں جو کچھ بھی ہوے روا ہے. محبت کیا چیز ہے؟ محبت جہاں وچ بہاراں دا نام ہے محبت جہاں وچ بہاراں دا نام ہے 1,24,000 دا نام ہے ولاحد دیاں 4 یاراں دا نام ہے کہ قرآن دے 312 دا نام ہے محرم دیاں 10 دہاراں دا نام ہے کہ رحمت دیاں آبشاراں دا نام ہے کہ بھائی نو ملن والے 12 دا نام ہے. محبت انوکھی عطا ہے عطا ہے عطا ہے عطا ہے. محبت دے وچ بھاویں جو کچھ بھی ہوے روا ہے. محبت زمین تے زمان دی نہیں پابند محبت مکان لا مکان دی نہیں پابند نماز محبت اذان دی نہیں پابند محبت تسود و زیان دی نہیں پابند تے شمشیر تیغ و سنا دی نہیں پابند کربلا اج دی تائیں گواہ ہے گواہ ہے. محبت دے وچ بھاویں جو کچھ بھی ہوے روا ہے روا ہے. عاشقان دی نماز وکری اذان وکری صلات وکری عاشقان دی نماز وکری اذان وکری صلات وکری حرم وکرا کلیسا وکرے حج انوکھا زکات وکری دل دی دنیا دی اس دنیا تو گل انوکھی تے بات وکری لیل وکرے نہار وکرے دی انوکھا تے رات وکری لفظ وکرے تے معنی وکرے شرع وکری لغات وکری وکرے ہون دی حد نہ مک گئی جو موت وکری حیات وکری. بھائی دی فرمائش بہرات صاحب دی ایک نعتیہ نظم جی ان دی تعریف کیتے جب پر کھولے میں لفظ کم دے رہے لب فرق دے رہے ان دی تعریف کیتے جب لب کھولے میں لفظ کم دے رہے لب فرق دے رہے خرد محتاجیاں دی علاپی چسر منطقان دے اقاب بچک دے رہے خرد محتاجیاں دی علاپی چسر منطقان دے اقاب بچک دے رہے ہر انداز کو دل بری بھول گئی استعارے فضا وچ لٹک دے رہے نہ اخراج دا کوئی ملا راستہ بس بھائیں دے پامپڑ بھڑک دے رہے اور ان دوزخ کیوں آئے ہوئے فرشتے کئی میری روح تے نہ پہنچے لپک دے رہے کیوں جی شیخے دے ہوٹاں تے وقتے نظار لفظ صلی اللہ دے اٹک دے رہے پر اندر دے کالے تے کوڑے کئی این آسن تے اکمل تے پک دے رہے کئی عربی کتک کی اکھی ٹھاریاں کئی ایچر کتک تک کے ٹھک دے رہے سجنی ہاتھ دی چنیاں نل سمندر چولنا اوکھے سجنی راہ صاحب سجنی ہستی چلیاں نل سمندر چولنا اوکھے ارے دربار مدنی ہے اتنے کچھ بولنا اوکھے ارے دربار مدنی ہے اتنے کچھ بولنا اوکھے. راہ صاحب اے ماں اوہاد رازاں تھوں خدا چاہے تو چاہے پر دے
ماں اوہاد رازا توں خدا چاہے تو چاہے پردے وگرنہ ہی حقیقت کو بشرتے کھولنا اوکھے میں لفظہ کو بھی سٹ مارن تخیل دے اولائے پنچی فقط ایک ادنو منی دا بھی جملہ تولنا اوکھے